الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین وأصحابہ أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أن اشكر لي ولوالديك وإلينا المصير قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نہ پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العالمین حمد و ثنا و درود و سلام بارگاہ سید الانبیاء محمود انبیاء شافی روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحات سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم کے بعد صدر حافظ جانے معافی صوفی باصفا پھر طریقت رابری شریف جنابی حضرت بابا جی صوفی محمد امتیاز حسین نقشبندی قادری دامت برکاتہ العالیہ انتہائی واجب القدر واجب الاحترام و محترم دیگر علماء کرام نعت خانان شیر لسان بانی محفل نقیب محفل معززین علاقہ مہمان گرامی دیر احتشام حاضرین و سامعین و سامعات ساجداء پاکیزہ اجتماع وسلسلہ شعبی سالانہ عظیم شان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بعنوان محفل نور بہارا امین آباد اردو سمن آباد فیصل آباد میں شکر گزارا اجلی اس محفل مبارکہ دے تمام بانیان دا خصوصاً جناب بھائی محمد قمر صاحب جنہوں نے اپنی والدہ مرحومہ مفورہ دے اس سال ثواب دے سلسلہ اس عظیم شان محفل مبارکہ دا انعقاد فرمایا اور انہوں نے دیگر تمام معاونین ملک محمد علی جمالی صاحب جناب محمد اویس باشا صاحب اور دیگر تمام احباب خصوصاً میں اجلی اس محفل مبارکہ دے نقیب محفل نقیب ملت میرے انتہائی موجود محترم میرے برادر مکرم نقبائے پاکستان دے امیر جناب افتخار احمد رضوی صاحب جنہوں نے اجلی اس محفل مبارکہ نو سر شام سہون تک اپنی نقابت دل پذیر المحضور بھی فرمایا اور میں انہوں دے متعلق ہمیشہ کہنا ماں کہ جب نقابت کرتے ہوں تے نقابت دل پذیر ہوں دیئے اور دل نقابت پذیر ہو جاندہ ہے
اللہ تعالیٰ حضور دے لحن دا صدقہ انہ دے لحن اور نطق دے اندر مزید برکات نصیب فرمائے نبی کریم علیہ السلام دی امی جان دی عظمتان دا صدقہ اور سید زہرا پاک دا صدقہ جناب بھائی قمر صاحب دی والدہ دے اللہ درجات دی بلندی فرمائے اور ان راتاں دا صدقہ جڑیاں حضور نگار ثور تے گارے حراج گزاریاں اللہ میری اور آپ احباب دی آج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے گرامی قدر حضرات میں آج دی اس محفل مبارکہ دے انعقاد تے منتظمین محفل نو مبارکباد ہدیہ تبریک اور محبت پیش کرنا انتظام بھی بڑا خوبصورت ہے ماشاءاللہ اور میں دیکھ رہا ہوں اجتماع بھی بے شمار سارا پرسوں بھی میں فیصل آباد آیا فیصل آباد تو کر کے میں پھر شاکو مرید گئے مانا والا پہنچیا تو میں پرسوں بھی آیا تو اتنا ہی بڑا میں اجتماع دیکھیا آج میں پھر آیا تو پھر ماشاءاللہ اکٹھے ہو گئے ہو اللہ تبارک و تعالیٰ تو فیصل آباد والے سلامت رکھے ہمیشہ ساتھ آباد رہو اللہ تعالیٰ خوش رکھے میں پرسوں بھی یہ بات کر کے گیا کہ تسی اگر جاگ رہے ہو نیند قربانی کرتے ہو صبح جمعہ تو یقینی طور پہ انہوں کو کام بھی کرنا ہوئے گا دنیا داری بھی جو کام دکان مکان اولاد ماں باپ جائیداد فیس بک واٹس ایپ ٹی وی ڈرامے فلمہ سب کچھ چھوڑ کے آئے ہو اتنی قربانیاں دے کے سفر دیاں سوکتاں برداشت کر کے رات بلکہ فجر دی اذان ہونے والی ہے ساری رات گزار دیتی پھر وہ کیڑی چیزیں جنہیں تو ہنو ساری رات اتھے بٹھائی رکھیا کہ زمین تے تسی بغیر ڈیک لگایا ساری رات گزار دیتی رضوی صاحب میری سمجھ یہی آؤں ہے انہاں بچے میں گل سمجھ آ گئی ہے کہ انہاں نو سکون ہونا ساری چیزاں چ نہیں ملے جڑا اے ذکر محمد وچ سکون لے بڑھوا کے آئے او ذکر سکون مصطفیٰ وچی پاس ذکر مصطفیٰ کی سکون ملدا ہے جڑا تسی لین آئے ہو یہ گل تہاڈی سمجھ آ گئی ہے لہذا تساں اج دی رات نو ایک بار پھر رسول کریم دے نام کر دیتا ہے یقینی طور پہ مینوں اس بات دا یقین ہے کہ جدوں قیامت نو سردار دا مول پینا ہے تو تساں خواہش اس دن بھی کرنی کہ یا اللہ کاش میں زندگی دی ہر رات ہی مصطفیٰ کریم دے ذکر پاک وچ گزار کے آ جاندا میں ساری انتظامیہ نو محبت دے اور ہدیہ تبریک پیش کرنا بہت خوبصورت اہتمام ہے مگر وہ جڑی تھوڑی ہلچل تسی دیکھ نا اصل معاملہ ہے بے سیانے لوگ کہتے ہیں کہ گوڑ ہووے نا تے مکھیاں آندیاں نے بھائی مٹھا ہوئے تے مکھیاں آندیاں نے میرے بابا جی تاجدار چورہ شریف ایک میں جملہ رضوی صاحب فرمایا آپ فرمالا کہ پتر چوگا ملتا رہے نا تے چڑیاں آندیاں رہنیاں نے یہ چوگا نہیں رکنا چاہیے آ جڑا تسی ذکر مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میں سکون لین واسطے آندے ہو آ جڑا چوگا لینا آندے نا وہ پھر چڑیاں آ جاندیاں نے تو لہٰذا یہ برداشت کرو محبتاں والے نے دو چار گھڑیاں تھوڑے مہمان سارے بن کے آئے نے انتظامات وچ کوئی شک نہیں میں بڑا خوش ہویا ماشاءاللہ اگر یہ انتظام نہ کرن تے پھر تھاڈی پاکستانی قوم تو پتہ کی کر دیے وہ نہ سختی کرن تے پھر اسی بھی بگڑ جانے ہاں لہٰذا وہ سختی اپنی جگہ ٹھیک ہے تے نرمی جڑی انہاں نے دکھائی وہ بھی ماشاءاللہ اللہ تعالیٰ قبول فرمائے وقت تھوڑا ہے مینوں تین چیزاں دا حکم انتظامیہ بلو آیا کہ سارا کچھ سناؤ میں اس سارا کچھ ایک ہی موضوع کے تحت عرض کر دینے کیونکہ ختم شریف ماں دے دعا کرو کہ امی جان نبی پاک دی دا صدقہ اللہ تعالیٰ نبی امی دے درجات بھی بلندی فرمائے رضوی صاحب نے فرمارے سن فاتحہ پڑھئیے تو انشاءاللہ تقریر ختم کر کے انشاءاللہ فاتحہ بھی امی جان واسطے اور جنہ دے والدین چلے گئے انہیں سارے واسطے پیش کرانگے گرامی قدر حضرات ایک میں پیغام ملے مادی شام سنانی ہے ایک حضرت خواجہ ویسے کرنی دا عشق رسول سنانا ہے اور تیسرا کہہ رہے سن حضرت آئی قلبی دا واقعہ سنانا ہے پیر بھائیاں میں نے پھر فرمائش دیتی مگر میرا خیال وقت تھوڑا ہے کوشش کرانگا کہ وچ آ جائے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی علماء فرماندنے کہ قرآن مجید جو 3 آیات ایسی آنے کہ ان آیات دے ایک حصے تے عمل کیتا جائے دوسرے تے نہ کیتا جائے تو اللہ فرماندہ جس حصے تے عمل کیتا میں وہ بھی قبول نہیں کردا پہلی آیت مبارکہ اللہ نے ارشاد فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول لعلکم ترحمون فرمایا اللہ بھی اطاعت کرو تو رسول بھی کرو اگر کوئی اللہ بھی اطاعت کرے مگر رسول کریم کا انکار کرے تو رب فرماتا میں تیری اطاعت کی ضرورت ہی نہیں دوسری آیت مبارکہ فرمایا اقیموا الصلاۃ و آتوا الزکاۃ وارکعوا مع الراکعین فرمایا نماز بھی قائم کرو اور زکوٰۃ بھی ادا کرو اگر کوئی نماز پڑھے مگر معاذ اللہ زکوٰۃ دا منکر ہو جائے تو اللہ فرماتا میں تیرے سجدیاں دی لوڑ نہیں اور اگر زکوٰۃ ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو اللہ فرماتا میں تیرے مال دی لوڑ نہیں تیسری آیت بعد فرمایا انشکر لی ولی والدیک فرمایا میرا بھی شکر ادا کرتے اپنے ماں باپ کا بھی شکر ادا کر اگر
کوئی اللہ دا شکر لکھ بار کرے ماں پیان دا منکر ہو جائے انہاں دا بھی ادب ہو جائے اللہ فرماتا میں تیرے شکر دی ضرورت ہی نہیں قرآن مجید دا مطالعہ کر کے دیکھئے قرآن پاک کے اندر اللہ رب العزت نے جتھے جتھے ماں باپ دا ذکر کیتا اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر کیتا یا اللہ وجہ کی ہے تو خالق کائنات دسنا چاہتا ہے ایک لات تے کھلو کے ساری رات قرآن پڑھے تے سویرے اٹھ کے ماں نو جھڑک مار دے میں تے رب فرماتا میں تیرے جگراتے دی لوڑ ہی کوئی نہیں ہاں سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم تیری رات سکیاں بھی گزر گئی میں عبادت کی شمار کر لوا ہن میرا دل کردا میں قرآن پڑھا کہ قرآن مجید اللہ ماں باپ دا کتھے کیویں ذکر فرما رہا ہے پڑھیے قرآن جا کو سبحان اللہ میں نے فیصلہ آباد والے ہو دوستو میں فیصلہ آباد ہی بیٹھا کوئی زور نہیں لگایا زور لگا کے بولو جنہیں ہاتھ نہیں نہ چکے نال دا بیلی پھڑ کے چوکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ اسٹیج والے ہو تسی ایک دوجے دا دھیان رکھو تے جڑے نیچے بیٹھے تسی ایک دوجے دا کنے نہیں ہاتھ چکیا بلا یعنی اونچی سبحان اللہ فرماؤ مدینے آواز جاوے یا اللہ جڑا حضرت جی آمین فرما میری دعا قبول ہو جائے صاحب یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ فرمائے اگلا رمضان شریف اپنی امی نال مدینے گزار کے آوے مولا جڑا اس تو اونچا بولے اس سال اپنی امی تے ابو نال حج بیت اللہ کر کے آوے یا اللہ جڑا اس تو اونچا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے تے تیرا کی جاندا جڑا اس تو اونچا بولے جاگ دے محفل تے سونے دا دیدار کرا دے ماشاءاللہ بھائی ہاں ہن کام ہے پھر ہولا بولے اونچا بولو سبحان اللہ میں ایک اجلا تعارف کراما ملک عارف صاحب نبی صاحب عاصم صاحب حق نواز شفیق صاحب اے میرے درویش اے سارے ایک اجلا میرے پیر بھائی سارے نوجوان ایک اجلا تعارف کراما بڑے لمبی چوڑی فرشتے بس سارے آئے نے نبی پاک دے جوڑی پاکان دی خیرات ہے اللہ سارے نو ہر قدم تے نے کیا ذخیرے عطا فرمائے آپ کو سبحان اللہ تے پڑھی گو قرآن بھائی اللہ نے رضا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ چار آیتہ پڑھی ہے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ ان چاروں آیات کہ اللہ نے اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے باپ تے احسان کرو فیصلہ بات پڑھے لکھے سارے نوجوان بیٹھے ہو میں خطیب کے حوالے نال بڑے ترلے نال تواڈے کول ایک سوال پوچھنا اے جڑا رب قرآن چ بار بار مینوں تانوں کہندا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی امی تے اپنے ابو تے احسان کر اے شام نو آکے تسی امی دے قدم دبا کے کدے آکھے امی جی میں تواڈے تے احسان پیا کرنا مہینے بعد اپنی کمائی تے اپنی تنخواہ لے آکے ابو جان دی تلی تے رکھ کے آکھو ابو جی اب پیسے رکھ لو میں تواڈے تے احسان پیا کرنا نہیں اولاد اپنے ماں باپ تے احسان کر سکتی اولاد دا ماں پہ تے کوئی احسان ہے نہیں پھر رب قرآن چ کیوں فرماندا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی امی تے اپنے ابو تے احسان کر کیا اولاد اپنے ماں باپ دا کوئی احسان کر سکتی ہے ایک نوجوان مائی بڈیری کندھے تے بٹھا کے تے کعبے دا طواف پیا کرے رضوی صاحب اس نوجوان نو کسے دسیا آ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے نا اس صحابی رسول نے اے نبی پاک دے دور دے فقیہ صحابی نے انہاں نو حبر الامہ کہندے نے اس امت دا سب تو بڑا عالم انہاں نو ترجمان القرآن کہندے نے اے او صحابی نے جدے بارے مولا علی فرما دے نے کہ جدوں قرآن دی تفسیر کر دے تے انج لگدا جویں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پیا ویکھدا ہے او دا نام ہے حضرت عبداللہ بن عباس او جن میرے نبی دی بچپن وچ کھجور دی گٹک چوس لئی اللہ نے انہوں امت دا سب تو بڑا عالم بنا دتا اس
اس نوجوان کو خیال آیا اتنے بڑے عالم صحابی نے مسئلہ نہ پوچھ لوا انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا یہ میری ماں ہے تے حضور اج میرا گھر جڑا نا کعبے تو 6 میل دور ہے میں گھر گیا تے امی نے فرمایا بیٹا میرا دل کرتا میں کعبے دا طواف کر کے آواں تے میں اپنی ماں نو کندھے تے بٹھایا 6 میل ان عرب دے گرم پتھراں تے چل کے آیا کہ جنہ گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیے تے او بھی کباب بن جائے یار حضرت ابن عباس میں اس پتھراں تے ماں نو کندھے تے چوکے 6 میل سفر کر کے آ دیکھو تواڈے سامنے کندھے تے بٹھا کے تے ماں نو طواف کعبہ کروا رہا تے اج میں اپنی ماں دے سارے حق ادا نہیں کر چھڑے میں وبالوالدین احسانہ دا حق ادا نہیں کر چھڑیا حضرت ابن عباس نے فرمایا بیٹا تو ماں دے سارے حق دی گل کر رہے ہیں انہیں عرض کی کہ ماں دے سارے حق دی گل کر رہے ہیں آپ نے فرمایا سن میرا فتویٰ فرمایا تینوں جنم دے من لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سن انہاں جھٹکے چوں ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا تیری ماں نے بچپن جڑا تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک چسکی دا بدلہ ادا نہیں ہویا فیصلہ باد پڑھے لکھے منو سچی دسو ماں دے تے ایک لمحے دا بدلہ نہیں ادا ہو سکدا تے پھر ماں تے احسان کون کرے ابو تے احسان کون کرے پھر رب قرآن چ کیوں فرماندا ہے وبالوالدین احسانا اپنی ماں تے باپ تے احسان کر اصل معاملہ ہے قرآن چ اللہ نے فرمایا هل جزاء الاحسان الا الاحسان اللہ فرماندا احسان دا بدلہ صرف احسان ہے عربی دے اندر کہندے نے الانسان عبد الانسان عبد الاحسان کہندے نے انسان احسان دا غلام ہوندا ہے کوئی احسان کرے ہوے بندے دا پتر تے نسلاں نو دس کے جاندا ہے او بندے میرے تے احسان کیتا اے دا دھیان رکھیا جے او جیڑا ایک احسان کرے بندہ اونوں نسلاں نو دس کے جاندا ہے اے دا میرے تے احسان ہے اے دا خیال رکھیا جے تے جیڑی ماں تے باپ نے بچپن تو تیرے تے احسان کیتے نے اللہ فرماندا ہے ہن انہاں دے احساناں دے بدلے ادا کر تو ساری زندگی ماں دے قدم چومے ابو دے ہاتھ چومے انہاں دے ایک احسان دا بدلہ ادا نہیں ہو سکنا اللہ فرماتا احسان کری جا پر جتلائی نہ کیوں اجے تے تو انہاں دے احساناں دے بدلے ہی نہیں دے سکیا پھر تیرے کا دے احسان ماں باپ تے اللہ فرماتا احساناں دے بدلے دے انہاں دے احساناں دے بدلے دے میری ملت دے نوجوانوں کائنات وچ رب تے رسول تو بعد اگر تیرے تے سب تو بڑا احسان ہے او تیری ماں دا احسان ہے او تیرے باپ دا احسان ہے تے جے ماں دی قدر کچھ نہیں تو عید والے دن دیکھیا ہوئے گا سارا فیصل آباد نوے کپڑے پا کے عید دی نماز پڑھ کے تے عید دی خوشیاں مناتا ہوئے گا تے جنہ دی ماما ٹر گئیاں نا عید دی نماز پڑھ کے گھر تے نہیں سر گئے تو عید گاہ چ سیدھے قبرستان گئے سن لوگ خوشیاں منا رہے تو ماں دی قبر تے بیٹھ کے پھر روندے سن انہاں نوں ماں یاد آ رہی انہاں نوں عید بھی عید نہیں سی لگ رہی او جنہ دی ماما ٹر گئیاں انہاں نوں عید دی خوشی نہیں دے رہی جنہ دی ماما ٹر گئیاں عارف کھڑی میاں محمد بشر رحمت اللہ علیہ نے اے دا بڑا ہی میٹھا جنگ پیش فرمایا آکھو سبحان اللہ سے پڑھا جنہوں اپنی امی نال پیارے اچھا بولے سبحان اللہ یا اللہ جڑا اس کو اچھا بولے امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کر ہن جڑا اس تو اچھا بولے یا اللہ 5 وقت دا بعد جماعت نمازی ہو جاوے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے انہوں ہونی دیر نیند ہی نہ آوے جب تک محمد عربی تو درود و سلام نہ پڑھ لے عارف کڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں ماما والے ماما والے ماما دے کھلے سارا فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپ چھپے کر جاندے اے مویا ماما والے رو رو آپ چھپے کر جاندے ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے کعبے جی آگے سارا دن میرے آقا کعبے والے میں روندے رہے نوجوان شام دا ویلاؤ چاچا میرا حمدہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ بھی رون لگی پئی فرما دے رومی کیوں
کعبے کولوں گزری ساں محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھلیا جا کے ابو جہل دے سر تے کمان ماری اودا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نو پھڑ کے سینے لا لیا کہن لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا رابی لکھ دے میرے نبی چاچے دے بادو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرا بھی واپ زندہ یوندا لوگی ابھیوں سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ یوندی انج نگراں دے کلیاں بیٹھے نہ روندا اپنی ماں دی گودی چ رو لیندا پر اج میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں موئیاں ماں والے رو رو آپے چھپے کر جاؤں دے نوجوان امام بہتی نے حدیث پاک نقل فرمائی ایک دن میرے آقا نے شاب من شاہ دی نماز پڑھائی نماز پڑھ کے میرے آقا نے دخیان برزا ببل کیتا نبی کریم دی آقا جی چھو چھمے اترو میں صحابہ دیا بیگ چیخ نکل گئی ارد کی دین کھلی والے کیوں رونا ہے سنیا یہ کسے دکھ دیتا شانو دا سپنی پتر بار دئیے میرے آقا نے فرمایا صحابہ میں نو کوئی غم نہیں ارد کی دی سنیا رب کیوں فرمایا میں نو میری ماں بھی آج بیانی ہے آج میں نو ماں دیا یاد آیا رہی آر سے کھڑی رحمت اللہ علیہ فرما دینے آپ فرما دینے پاؤ تمہرے سر نگا بچاؤ کون کرے رکھوالی ماوا باجے محمد بچاؤ کون کرے رکھوالی میرے آقا نے فرمایا صحابہ میرے آقا نے فرمایا صحابہ میں محمد تو پوچھو آج میرا کی دل کر اب کی سونا کی دل کر فرمایا میرے دل کر دا او حجرے چا میری ماں آمنہ بیٹھی ہوئے تو میں تیری شاہ دی نماز پڑھ دا ہوں میری ماں دی آواز آوے بے میرے پتر محمد میری گل سن جا فرمایا میرا چی کر دے امی دی آواز آوے تو میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے پڑھے ہو لکھے نوجوانوں آج تے ماں بلاوے تے پتر بول دے نہیں جی بول پاوے نا تے ایڈا اوکھا بول دے کہ ماں بیچاری ابو چپ کر جاندی ادھی رات میرے پتر گھر آوے تے ابو پوچھے کتھوں آئے این گھری پا کے آج دے پتر باپ پر بیخ دینے کہ باپ بیچارہ اگلی رات پوچھ دے نہیں کتھوں آئے اس گھر کو آگ لگی گھر کے چرار سے تیری ماں بلاوے تو تے بول دا نہیں نا پر جس نبی دا تو کلمہ پڑھے اس نبی فرما کہ میری ماں بلاوے نا فرمایا میں رب دی نماز چھڑ کے تے ماں دی گل سن کے کون ہے والی جو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا عصر دی نماز پڑھی تے حضور نے فرمایا صحابہ آؤ ذرا مدینہ دی سیر کر کے آئیے نبی پاک مدینہ طیبہ تو باہر آئے مشرق والچیرہ انور کیتا اپنے سینہ اقدس تو کپڑا ہٹا کے نبی کریم لمبے سانس لے رہے ایک دن بھی کیتا دو دن کیتا تین دن اسرا کیتا تیسرے دن نارے آ گیا تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کی یا رسول اللہ ادھر کیے میرے آقا نے فرمایا نہیں
لأجد نفس الرحمن من قبل اليمن. نبی کریم نے فرمایا صحابہ ادھر مشرق ہے، مشرق چی یمن دا شہر ہے، تو یمن دا شہر چک محمد دا دیوانہ واسد ہے. اتھے آکے کھلواں تے میں رحمان دی خوشبو آندی گئی. تے جس سیال کوٹی پنجابی زبان چا آکھاں تے میرے آقا نے فرمایا تھے آکے کھلواں عاشق وہ ٹھنڈیاں ہوا ماں دی آنے. صحابہ نو خیال آیا یا رسول اللہ پتر تو ہاڑے پیچھے اساں بار دیتے، مکہ چھڑ کے مدینے اسی آگے جائے دادا اساں قربان کر چھڑیاں، سونیا تن من تھن اساں وارے. او کیڑا جڑا کدے آیا بھی نہیں کہ سونیا مدینے بہ کے پیار کری جا رہے ہیں. عرض کیتی سونیا کون ہے؟ کون ہے سونیا؟ کالند والی نے فرمایا صحابہ سی راتیں جا کے گزردیاں، او دن روزے چ گزردے نے اونٹ چار دے یار دی سنت ادا ہو جائے. عرض کیتی کملی باندیا ہور نشانی کی ہے. فرمایا صحابہ جب لوگ حسدے نے اور روزائے، جب لوگ روندے نے اور حسد آئے. عرض کیتی سونیا ہور نشانی کی ہے. فرمایا صحابہ جسم تے برستی بیماری آ گئی. انہیں عرض کی تھی اللہ میں شفا دے دے. فرمایا سارے جسم تے شفا ہے، ایک ہاتھ پہ درم دے برابر نشان رہ گیا ہے. عرض کی تھی سونیا ہو نشانی کی ہے. فرمایا صحابہ دنیا دیا گلیاں چن جاندا کوئی نہیں، آسمان دیا گلیاں چ فرشتے گلاں دیاں کر دے نے. عرض کی تھی کملی والے آؤ ایڈا عاشق مدینے کیوں نہیں آ جاتا؟ فرمایا دی ماں بڑے بھی بیمار نبی نہیں ہے، میرے آنکھیں لکے ماں بھی اخنوں دا بیا کر دائے. عرض کی تھی سونیا دا نام کی ہے. فرمایا دا نام خواجہ اویس کرنی ہے. عرض کی تھی کملی والے آؤ او کدے مدینے نہیں آیا، تسی کدے یمن نہیں گئے، ایک ایک نشانی گن کے کیویں دس دے ہو. فرمایا صحابہ اون والی امت نو دسنا جانا اے نہ سمجھیا جے نبی نو ساڈا پتہ کوئی نہیں. فرمایا سچا عشق لے کے کائنات کسے نو کری کی بہ جاؤ مدینے خبر ہو جاتی. جنوں لگ جا اس ویلے میرے آقا مینوں پہ ویکھدے نے او بولے سبحان اللہ. نبی نو حاضر و ناظر جانن والا اونچا بولے سبحان اللہ. کوئی کہیں ہو اگر آپ کی نگاہ میں ہے، خدا کے بعد وہ سب سے بڑی پناہ میں ہے. میرے آقا فرمایا کہ میرے سمنا بعد دے وچ بیٹھے یہی نہ لگے ہو رہے میں محفل تے رات گزار چلیا. میرے نبی نو خبر ہے میرا پتہ ہے کہ نہیں. سرکار نے اودے ہاتھ تے دس دیتا ہے گدی دے برابر سفید نشان ہے. ایتھے تک میرے نبی نے دس کے امت نو دسیا اے نہ سمجھی بے خبرہ نبی ہے. فرمایا تو کدھرے بھی بیٹھا ہوں مدینے خبر ہو ہی جاتی ہے. ادھر میرے آقا ذکر چھیڑ کے بیٹھے تو شام خواجہ ویسے کرنی اونٹ چار کے کھا رہا ہوں. ماں دا نام سی بیدار بی بی. اکھاں کو نبی نہیں نظر نہیں سی آتا. روز آکے جو ماں دے قدم پکڑ کے کہنا اماں اجازت ہوئے تو مدینے نبی ویکھاں. میری تقریر تے انہیں سبحان اللہ تے نہیں کہنی جڑا سویرے اٹھ کے ماں نو جھڑک مارے، انہیں کہنی جڑا امی نو امی جی کہہ کے بلا رہا ہے. انداز بیان کر کے بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اس پوری محفل جو اگر ایک بھی ماں باپ دا بھی ادب والا گیا نہ بن کے کمر صاحب دی ماں دی تے بخشش ہوئی جانی ہے، نال ساڈی سارے دی بھی ہو جانی. ایک بھی سدھر گیا. ماں دے روز قدم پکڑ کے کہنے اماں اجازت ہوئے کہ مدینے نبی ویکھاں. اج تے تساں تے میں بازار جانا ہوئے تے امی نو دس کے نہیں نہ جاندے تے پوچھ کے ابو نو نہیں جاندے، انہیں ویکھن نبی جانا پوچھدا ماں تو کہندا اماں اجازت ہوئے نبی ویکھاں. میری ملت دے نوجوانوں رات 4 بجے تسا گھر پہنچو گے نا تو جا کے دروازہ کھڑکاؤ گے نا تو دیکھو ماں جاگ دی ہو. میرا صاحب کلاس فیلو سی منظور ادنا ہے، اللہ انہوں سلامت رکھے. مینوں 24 سال ہو گئے خطابت کر دیا. انہاں 24 سالاں وچ میں ہند سندھ دنیا یورپ امریکہ UK سب دنیا پھر کے ویکھ لئی. ایشیا سارا عرب سارا
میں رات میں جدو گھر جب واپس جانا روزانہ رات میں ناروال اس پچھلی رات میں بہاول نگر اج میں فیصلہ آباد ہاں کل میں کھاریاں جہلم جانا ہے اس طرح میری زندگی گزر گئی سفر میں جدو صبح گھر جانا نہ تے کدے رات 2:30 بجے ہوتے ہیں کدے 2 بجے ہوتے ہیں کدے صبح 10 بجے ہوتے جس طرح دا سفر ہوتے میں انہاں 24 سالاں چ رات کو بڑے مناظر سڑکاں تے ویکھے میں ایک دن تقریر کر کے آئے سردیاں دے رات سی ٹی میرا جڑا کلاس فیلو منظور سی میرے محلے دا نوجوان میں گلی چ گزریا تو دی والدہ نہ رات 2:30 بجے سردیاں دی رات سی تو بار گلی چ بیٹھی دروازے میں رک گیا میں پوچھا ماں جی یہ رات گلی سردی بڑی ہے تے خیریت نہ بیٹھے ہو گھر چ کوئی ایمرجنسی میں دسو میں حاضر ہاں کوئی کام ہوے تے دسو میرے محلے دی بڑی سادی جی مائی مینوں کہن لگی نہیں حافظ جی وہ منظور ہے جو کام تو نہیں آیا منظور کام تو نہیں آیا سارے گرم بسترے تو ستے ماں گلی چ بیٹھی کیونکہ تو منظور نہیں ہے انہیں فیکٹری اوور ٹائم لگانا سی انہوں گھر چ دسنا یاد نہیں گیا پر ماں گلی چ بیٹھی میں رب کعبہ دی قسم میں ممبر تے بیٹھا میں بڑے منظر ویکھے میں چٹیاں داڑیاں والے بابے سردیاں وچ دھند وچ رات نو سڑکاں تے کھلوتے پتراں دی راہ اڑیک دے ویکھے میں وڈیریاں ماما بوئے چ بیٹھیاں ویکھیاں پتراں دی یاد جڑی ماں نو تو چھڑک مار لینا تینوں پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے کنیاں راتاں زندگی دیاں جاگیاں جڑے باپ نے اکھیاں کر کے ویکھ لینا تینوں نہیں پتا اس باپ نے تیرے پیچھے کیویں اپنی جوانی برباد کر چھوڑی او سعودی عرب دی گرمی وچ جڑا 15ویں منزل تے بابا تیرے واسطے دہاڑی لگاندا گرمی انہوں بھی لگی جڑا ساری جوانی پردیس کے باپ گزار کے آ جاتا ہے پتہ کیوں گزارتا پاکستان سے جڑا میرا پتر میٹرک دے پیپر دیندہ ہے نا وہ اسی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی وہ پتر پھر بڑا ہو کے جدو باپ نو اکھیاں کر کے ویکھدا تے ماں نو چھڑک ماردا نا تو باپ تے ماں نو ہارٹ اٹیک ہو جاتا ہے وہ تے بھی پڑھدا ہے کیوں کیونکہ اولاد نو نہیں پتا کہ اس باپ تے ماں نے تینوں کیڑیاں قربانیاں دے نال پالیا میں اکثر ایک گل سنانا میرے کو ایک بڑے جب بابا جی بیٹھے تھے میری زندگی دا معمول ہے میں نو بزرگاں کول باواں تے منوں کو زندگی دے تجربے سیکھدا رہنا بابا جی تسی کوئی نصیحت بابا جی میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزاری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری دکھاں تے غربت چ گزر گئی پر پتر جوان ہوئے نا کوئی یورپ چلا گیا تو کوئی امریکہ ٹر گیا رب نے مینوں کوٹھیاں بھی دتیاں تے کاراں بھی دے دتیاں اللہ دا بڑا فضل ہو گیا بڑا ہی فضل ہو گیا رب دا میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئی کہنے لگے نہیں آسی صاحب رب نے ساری پوریاں کر دی تھیں غربت بھول گئی دکھ میں بھول گئے رب کا بڑا فضل ہے ابھی کہتے بابے دی آنکھیں میں موٹے اتھرو پوچھا بابا جی روندے کیوں اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہو تو کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے کدے اندر ماں ہو گھر جانا سارے نظری ہوتے ہیں ماں نظر نہیں ہوتی سب کچھ ہے پر ماں نہیں دل کردا کدے ماں ہو میری ملت نوجوانوں جدو یہ حسرت ہوگے نا ماں ہوگے اس تو پہلے ماں دی قدر کر لے نہیں تے کئیاں نو ماں نو ملن قبرستان جانا پیندا وہ نہ ہوئے تینوں ماں پیا نو ملن قبرستان جانا پوے انہوں اپنے بیٹے چلے لے کر انہوں نال پیار نال ادب دے لہجت نرمی نال بولیا کر وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ فرماتا ہے واسطے کریم بن گا تے کریم بولیا کر انہوں نال مٹھا بولیا کر اپنے لہجے دی سختی اس ماں نو نہ بخا جنہی ماں نے تینوں بولنا سکھایا اپنے لہجے دی سختی اس باپ نو نہ بخا جنہیں انگلی پکڑ کے تینوں ٹرنا سکھایا
میرے سیالکوٹ کی تاریخ دے بہت بڑے خطیب گزرے انہوں کا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنی تقریر فرما دے سن جدو میں جلسے تو تقریر کر جاواں تو لوگ اشتہارات میرا نام لکھ دینے تو میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی چراہی نقشبندی دامت برکاتہم العالیہ آپ فرما دے سن لوگ میرے نام نال اتنے القابات لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہنگی پر جدو ادھی رات میں جلسہ مکا کے گھر جاواں میرے پتر ستے ہوگا کہ میری ماں جاگنی ہوگی ہے کہ اجے میں جا کے دروازے سے ہاتھ ہی رکھنا کہ اندروں میری ماں دی آواز ہوگی ہے میں جوسوا آگے آئے فیصل آباد والے ہو یار بعد لوگ حضرت صاحب کہندے ہیں حضور کہندے ہیں حضرت صاحب حضور علامہ صاحب پر گھر چ جڑی ماں ہے نا وہ ان پڑھے سادی ہے انہوں تلفظ دا یوسف کہنا نہیں ہوگا انہوں یوسف کہنا بھی نہیں ہوگا بس پیار نہ کہہ دیئے جوسبا آگے ہیں فرماندے سن خبریں کیڑے پیار نہ جوسبا کہہ دیئے کلے جی ٹھنڈ پا دے تینو چیمہ چنٹھا راجبوت رانا صاحب چٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودری صاحب کہنے والے زمانے چل لکھاں بھی ہوں پر وہ جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بولا دیئے کہ ماں ٹر گئی نا تے رات نو سرانے چسان دے کے رویا کرے گا کوئی امی ورگا بولا کوئی ابو ورگا پیار کرے پر ٹر جامان تے پھر حسرتا رہ جا دیا کوئی انہا ورگا پیار بھی نہیں کرتا کوئی انہا ورگا نہیں ہے بولا اے ماں تے باپ نے جڑے تیرے ساریاں کمیاں کمزوریاں بے عدلیاں دے باوجود بھی تینو متھے چمکے سینے لا کے کہہ دیئے او ماں جنی بھی ناراض ہوئے نا پتر سامنے آ جائے تے ماں نے جھڑک نہیں مار دی پر دعا نہیں دین دی بس اینا کہہ دیئے تیری ماں مر جائے تیری ماں مر جائے اپنے آپ نو کہہ لے دیئے میں مر جائے پر تیرو کو جائے کائنات کون تینو پھر ماں بھر کا پیار کرے گا کون تینو ماں بھر کا بلا یہ بڑی ناراض ہوئے تے کہہ دیئے تیری ماں ہی مر جائے میری ملت ہے نوجوانوں پچھو نہ کولو جنہ دیا ٹوٹ گئیاں عرب کری رحمت اللہ علیہ فرما دینے ماں والے گودی لے مل جائے کل خزانہ ماں باج محمد بخشاؤ سارا جگ ویرانا اے ماں باج محمد بخشاؤ اے سارا جگ ویرانا حضرت خواجہ ویسے کرنی ایک دن ماں دے قدم چل کے روئی جا عرض کی دی اماں آج مدینے لا گیا کلیجہ پھٹ جائے گا اماں نے پوچھا رونا کیوں ہے عرض کی تھی اماں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دی اکلن سن دینے عثمان علی ہر ویلے یار دے کھول پہ دینے عرض کی تھی اماں اجازت دے دے نبی میں خواہاں آکے تینوں بھی دسانگا سارا جگ بنون والے نے اپنا یار کی نہ دشمن بنایا نوجوان ماں نے پھڑ کے سینے لا لیا اماں کہنے لگی رونا جاؤ نبی ویسیا حضرت خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑنے لگے ماں کہنے لگی ذرا ٹھہر جاؤ میں سنے چار پیر مدینے جھندیاں لگ دینے چار روبیاں لگ دینے اکھا پیران دا ویلا دینیاں تے دوڑ دا جاوی اکھا پیران جب واپس آؤ جائیں بیٹیاں رکھی پیچھے ماں پیوڈی کا کر دیا خواجہ ویسے کرنی ماں دے قدم چم کے دوڑنے لگے ادھر مدینے امایا شب فرما دیاں نے نبی کریم اپنے حجرے چکاور نکل گئے مڑ کے فرمایا یا شاہ میں ذرا بار چلے میرا ایک مہمان آوے گا او آوے جاؤن نہ دیوی او میں نو بیٹھنے آ رہا ہے نہ محمد نے بھی انہوں بیٹھنا ہے
حجرے چ نکل گئے ادھر خواجہ ویسے کمی دوڑ دے مدینے والے آ رہے رو کے والے اربا کر دے آ رہے ربا انہیں ساتھ دے ایک باری تیرا مہی ویسے آواں دوڑ دوڑ کے پیرائیں کی چھالے پہ گئے اونٹ دی کھل جالی باؤں سے پھٹ گیا والا وچ دھوڑ پہ گئی جڑے بلے مدینے دیاں دیواراں نظری آئیاں عاشق دیاں سیٹھاں نکل گئیاں آ کے دیواراں چم گئے مدینہ دی مٹھی سینے دے نال مل دینے نکے نکے بچیاں نو سینے لاؤ کے رو دینے ٹرے ٹرے نبی پاک دے حجرے تے باہر آئے بڑے ادب دے نال دروازہ کھڑکایا اما یا فرما دیا کون ہے رو کے کہنے لگے اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے بٹھاؤ آیا اما یا فرما دیا میں کتھوں آیا عرض کرتے نے اما جی یمن جو نبی دا اویس آیا ہے تیرا نبی کریم نو بھیجے آجے میں سرکار دی دید کرنے آیا اما ایسا فرما دیا میں آنے والے تے کملی والے گھر کوئی نہیں خواجہ بحث دھڑا مار کے رو گئے عرض کی تھی ربا ساری زندگی اٹھی جان کرتا رہے ہوں جمع جمع ہی بیس گیا ماں آج میری حاضری کیوں نہیں قبول ہوئی اما یا فرما دیا رونا مسجد نبی جی بہ جاؤ تھوڑی دیر اڈیک لے نبی آ جاتے ہیں عرض کی تھی اما جی اڈیکا کیوں ہے یہ نہ بیلائی کوئی نہیں پیچھے ماں پہ اڈیکن کر دی ہے عرض کی تھی اما جی نبی تے نہیں ملے جگہ پردے سے آ جاؤ میں جاندی واریوں بیلائی بیخ جاؤں جتھے میرا مہی وسدا ہے اما ایسا فرما دیا میں پردے سے ہو گئی اندری کدی کھڑے والا والا آیا اُتے والا وچ دوڑے پیراں وچ چھالے نے نکیاں نکیاں چیزاں تے دیواراں چم کے روئی جاندے فرما دیا دی حالت دیکھ کے میں بھی رونے لگے پئی اور روندا روندا باہر نکلے دروازے چ جا کے مڑ کے ویکھیا کہن لگا کملی والیا بڑی دور تیرا دیوانہ بس گئی ملنے آیا شکر چلے کملی والے میں کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے جب قیامت کا دیہڑا آوے اپنے عاشقاں دی گنتی کرے وچ میری گنتی کر نکل گئے روندہ ہی نکل گیا تھوڑی دیر بعد حضور اندر آئے تھے بیٹھ کے فرما دے عاشق کون آیا سی اس کی سونے آنکھ تیرا اویس آیا فرمایا واہ یا والے میں پتہ بیٹا یہ تو قریبی اذان ہو گئی ایسی سن لو مانگے بیٹھی پہلی اذان سننا فرض واجب فرمایا واہ والے آپ ٹر گئے تو خوشبو محمد دے بیڑے چھڑ گیا ادھر خواجہ ویسے کرنے گھر پہنچے تھے دروازہ کھلنے دی آواز سن کے اماں کہنے لگی آگے بولے نہ گیا اماں کہنے لگی نبی دیکھ رہے ہیں کہ ماں دے قدم چم کے عرض کی تھی اماں لگتا رو دے مر جانے کیوں اکھے اماں نبی گھر نہیں ملے تو ماں کہہ دی اڈی کے لانا سی اب کی تھی اڈی کے آنے جدرے ماں دا بے ادب بناؤ جب اٹھا کی واپس آ گیا اماں قدمہ تو پھڑ کے سینے لا کے آکھا رونا چپ کر کے ماں دی خدمتی کری جا تینوں باندیاں دعاواں نے جا کے نبی دیاں گلاں کرے گا تے نبی تیریاں گلاں کرے گا ویکھ لو اج 1500 سال گزر گئے تے اسی بیٹھ کے اس ویس دیاں گلاں پہ کرنا کیوں انہوں ماں نے دعا کی تھی جا تیریاں نبی گلاں کرے گا اج بھی امت بیٹھ کے دیاں گلاں کر دی کیوں انہیں ماں دا ادب کیتا سی یہ چاندے ہو دنیا تے قبر تے حشر دا کو مقام مل جائے ماں دا ادب کرے آجے ابو دا احترام کرے آجے اللہ تعالیٰ نہ پاک باز ماما دا صدقہ بھائی کمر صاحب دی والدہ دی درجات دی بلندی فرمائے اللہ رب العزت قیامت النبی پاک دی شفاعت کبرا نصیب فرمائے سن سارے نو اللہ تبارک و تعالیٰ اپنے والدین دے ادب اور خدمت دی توفیق نصیب فرمائے جنہ دے زندہ نے اللہ سے تو عافیت دے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین